آل سنت دے عقیدے دے مطابق رسول پاک روزے پاک وچ زندہ موجود ہیں؟ حضور دی جیویں ظاہری زندگی کچہری لگدی آئی، اج وی سونے دی کچہری اوئیں لگدی۔ یزید کتے نے جدا مکے پاک تے مدینے پاک تے حملہ کرایا ہے، ترائے دہاڑے مسجد نبوی پاک وچ اس بانگ نہیں ہون دتی، نہ جماعت ہون دتی۔ سعید بن مسیب حضور دا سچا تابعی ہے، او فرماندن اے بانگ انہاں تے نہیں ہون دتی، پر جس لے اذان دا ٹائم آوے ہا رسول پاک دے روزے دے وچوں بانگ دی آواز وی آوے ہا جماعت دی۔ مولی جی عقیدے او رکھو جڑے صحابہ رکھن، بس انجے میں 15 منٹ لاونے۔ میں کہ عقیدہ او رکھو جڑا عقیدہ صحابہ پاک رکھے۔ حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہ علی پاک دی ہمشیرہ ہیں، حضور انہاں دے گھر گئے تے انہاں دودھ پیش کیتا، سرکار دودھ قبول فرمایا تے بچا کے نہ تبرک فرماویں لگے، ای ہن باقی دا تو پی لا۔ ہن اگوں صحابیہ دا جواب سن، آکھن لگی حضور انی صائمت ولیکن کرہ تو ان ارد سورا کا، حضور ہے تے میرا روزہ پر میں روزہ تروڑ دے ساں تہاڈا تبرک واپس۔ ملا جی اج میں تینوں دسنا ہی صحابہ دے عقیدے۔ سبحان اللہ، کوئی نہیں تہاڈا موڑ ہی کوئی۔ حالی تائیں سلوڑے ہیں تو نہیں رجے، شیر ساڈا ذوق ہے، قرآن حدیث ساڈے روح دی غذا ہے۔ مولی جی چشتی دا دعویٰ ہے ہی کہ حضور نے جبریل نو ڈٹھا ہے، جبریل حضور نو ویکھ ہی نہیں سکتا۔ چنانچہ حدیث پاک کے چاند ہے، حضور فرمایا جبریل نو ذرا اپنی اصلی شکل وکھا، اس اصلی شکل وکھائی، 600 نورانی پار رہن حضور دی حقیقت ڈٹھی ہے۔ تو جس لئے حضور معراج علی رات سدرت وگا لگے نا، فرمایا ٹور اگا اس کا سونے لو تو نو تو ان ملت اللہ ترخت بن نور، ایک پورے برابر ہی اگا منیا تو سونے تو میں تو سڑنا۔ نبی پاک علیہ السلام فرمایا مر سون لے جتھے تیرے پار سڑ دین اتھے میرا چولا ہی نہیں سڑ۔ گنگے دی بھی مجبوری ہے، رن مرید دی بھی مجبوری ہے، تے ڈورے دی بھی مجبوری ہے، باقی سبحان اللہ قسم ہی نے جے رن مرید بولیا تا، باقی سبحان اللہ۔ رن واسطے چرغے مرغے ہی ہیں، اما دے منہ ایک دودھ دی چمچی پاون والا ہی کوئی نہیں۔ اے جڑے تساں چپ ہوندے میں تواڈے تے وی شک پاون لگ گئے۔ میں ایک جملہ تواڈے سامنے رکھیا ہے کہ حضور جداں سدرت اگاں لگے نا، جبریل پاک نو حضور فرما اگا ٹورو سا کہ سونے ہیں میرے پر جل دیں، سرکار فرما جتھے تیرے پر سڑ دیں اتھے میری دستار نو ہی کچھ نہیں۔ ان جڑا جملہ میرے موضوع دے مطابق ہے، مسلک تیرا کوئی ہے، 0 3 8 95 0 5 میرا لمبر ہے نوٹ کر، یہ تینو کوئی کسے قسم دی کھرا کوئے تا مولا نو میرے نال گل کراوے۔ حضور فرما اگوں کیوں نمدا اس کا سونے ہیں تیرے حسن تے رب جڑے پردے پائے ہیں نا، اون پردے چونن تیرا حقیقی حسن یا خدا ویکھے یا تو مصطفیٰ۔ اے دے رولے آج تائی نہیں مک دے، اے جی چشتی صاحب جی ماذا اللہ ہم جیسے تھے، میں کہا دلیل، ہن دلیل سن لو، حضور کے بھی دو ہاتھ تھے ہماری بھی دو ہاتھ، ان کے بھی دو پاؤں ہمارے بھی دو پاؤں، ان کے بھی دو ٹانگیں ہماری بھی دو ٹانگیں، ان کے دو کندھے ہمارے بھی دو کندھے، ان کے بھی ایک زبان ہماری بھی ایک زبان، ان کی دو آنکھیں، ان گردان شروع ہو گئی۔ اور میں کیا سودا مانگا پوسیا جنہیں کیویں، میں کہ تقریر مکے نا تے گھر ونجے کنڈا کھڑکاویں، کرم والی بیوی آوے دروازہ کھولیں انہوں آکھیں اما کے آلے، اے جنے بیوی نو ماں سدا مکھ جیا جنے کیوں مکھ اما دے ہی دو ہاتھ بیوی دے ہی۔ نہیں جنے مولا این تے نہ کرنا، ماں ماں ہوئی بیوی بیوی ہوئی، مکھ گھر نو لگی ہے سور نہیں آ گئی۔ ملا جی جی میں ماں بیوی نہیں ہو سکتی، بیوی ماں نہیں ہو سکتی، نبی امتی نہیں ہو سکتا، امتی کدے نبی نہیں۔